وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن پاک دی عظمت اور شان تے چند اشعار سنو اور حافظ قرآن اور جس پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شان تے قرآن نازل تھے وہ شان سنو۔ او قسمت والیاں ماواں نے، او قسمت والیاں ماواں نے، لوگو پتر جنہ دے کاری نے۔ یہ قسمت والے پڑھ جاؤ۔ او قسمت والیاں ماواں نے، لوگو پتر جنہ دے کاری نے، او باپ مقدراں والے نے، پڑھن بچے جنہ دے بچے پڑھن جنہ دے بخاری نے، او باپ مقدراں والے نے، بچے پڑھن جنہ دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیراں تھلے، اللہ اکبر، پر رکھ دے فرشتے پیراں تھلے، اے عظمتاں نے قرآن دیاں، پر رکھ دے فرشتے پیراں تھلے، اے عظمتاں نے قرآن دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، کاری قرآن دے ماپیانو، سنو عظمت، اللہ اکبر، کاری قرآن دے ماپیانو، رب سونے دے تاج پہنائے گا، کاری قرآن دے ماپیانو، رب سونے دے تاج پہنائے گا، پھر ممبر نورانی اچیاں تے، رب عزتاں نال بٹھائے گا، اور سنو اللہ عزت کنا لوگوں نو دیندا ہے، رب عزتاں انہاں نو دیندا ہے، اور رب عزتاں انہاں نو دیندا ہے، جڑے قدراں کرن قرآن دیاں، عزت کیڑے نال ملنی ہے؟ قرآن دی وجہ تو عزت ملنی ہے۔ اللہ اکبر فرمایا، رب عزتاں انہاں نو دیندا ہے، جڑے قدراں کرن قرآن دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، دھماں پہ گئیاں جگ تے آن دیاں، اللہ اکبر، تو سنت دل نال لائی جا، تو نبی دا طریقہ دل نال لائی جا، آقا تے درود پہنچائی جا، پڑھو گے درود سارے؟ اللہ اکبر، صلی اللہ علیہ وسلم، آقا تے درود پہنچائی جا، وچ جنت ڈیرے لائی جا، کر کوششاں عمل کمان دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، دھماں پہ گئیاں جگ تے آن دیاں، اور سنو مدینے دی شان جتے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں تلیاں لگیاں ہیں، اللہ اکبر، او تے روشن اج بھی گلیاں نے، اوہ اللہ سام لے جائے آقا، او تے روشن اج بھی گلیاں نے، او تے روشن اج بھی گلیاں نے، جتے لائیاں تلیاں، جتے لائیاں مدنی تلیاں نے، اللہ اکبر، او تے روشن اج بھی گلیاں نے، جتے مدنی لائیاں تلیاں نے، جر پھل نورانی کلیاں نے، اللہ ہمتاں دے اتے جان دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، کیا باتاں نبی دی
شان دیاں او قسمت والیاں ماواں نے لوگو پتر جنہاں دے کاری نے او باپ مقدراں والے نے بچے پڑھن جنہاں دے بخاری نے پر رکھ دے فرشتے پیراں تھلے اے عظمتاں نے قرآن دیاں اللہ پاک میرے دعاؤں صحیح معنی دے وچ قرآن پڑھن پڑھاون دی توفیق عطا فرماوے اور قرآن دے مطابق عمل کرن دی توفیق عطا فرماوے وما توفیقی الا باللہ